میں جرنیل نوں فوجی نہیں مندا، اس واسطے کہ کدی وی کوئی جرنیل اج تک پاکستان واسطے شہید ہویا؟ انہاں تاں لٹ کے اتھوں جناب جا کے باہر کھادیاں۔ ایہہ ٹر جان گے، بعد چوں گلاں کرن گے۔ اج باجوے ہوری، جناب فیض ہوری ٹر گئے تے سارے پچھوں گلاں کردے ہن۔ الحمدللہ، ایہہ حضور دے غلاماں نوں اعزاز حاصل ہے کہ سامنے بٹھا کے وی اوہ گل کیتی سی جیہڑی اج وی کر رہے ہیں۔ I S P R دے نمائندے کھڑے ہو کے کہندے سن کہ 6 مہینے مثبت رپورٹنگ کرو، پاکستان وچ بہتری آ رہی۔ او مردودو، سانوں ایہہ بہتری وکھائی تساں؟ حضور دے دین دا رستہ روک کے ایہہ بہتری وکھائی؟ ہاں جی، آسیہ نوں باہر بھیج کے ایہہ بہتری وکھائی؟ ممتاز قادری نوں پھٹے لا کے ایہہ بہتری وکھائی؟ ڈب کے مر جاؤ۔ اگر ایہہ بہتری سی تے اس نالوں بہتر سی کہ تسی وی پاکستان چوں دفع ہو جاندے تے اس ملعون نوں وی لے کے باہر چلے جاندے۔ محمد عربی دے غلام سکی روٹی کھا کے، پانی پی کے گزارا کر لیندے۔ نہ تساں معیشت دا ککھ رہن دتا، جو کچھ بچیا اوہ پاکستان نوں اگ لوا دتی۔ ایہہ تہاڈی پالیسیاں، ایہہ تہاڈیاں پالیسیاں، کوئی تہانوں پچھن والا نہیں۔ اوئے، ایہہ کہندے کہ جناب ایہنوں پچھو۔ میں کہیا اس مردود نوں تاں پچھ لیندے آں، جنہاں نے اس غبارے چ ہوا بھری، جنہاں نے جناب 10 سال اس جناب کھوتے دے اندر پلان اور جناب تھڑا اور اس دیاں رسیاں تیار کیتیاں، انہاں نوں نہ پچھیے؟ اس دن اس نوں کیوں نہیں پکڑیا جس دن جناب ایہنے بیٹھ کے کہیا سی او فرانس دے ملعوناں دے نال، اور جناب اس نوں کہیا سی کہ جناب میں نے ملعونہ رہا کروائی ہے؟ اس دن کورٹاں نے کیوں نہیں سی سو موٹو لیا کہ جناب ساڈے فیصلے ہن؟ تہاڈے فیصلے نہیں ہن، ایہہ سارے امریکہ اور یہودیاں دے فیصلے ہن۔ اور اگر تساں محمد عربی دا فیصلہ منیا ہوندا تاں کدی وی ممتاز قادری نوں پھٹے نہ لایا ہوندا، کدی وی ملعوناں نوں اس ملک چوں رہا نہ کیتا ہوندا۔ لیکن تساں ہمیشہ امریکہ اور امریکہ دے ایجنٹاں دی طرف کھڑے ہوئے ہو۔ او سپریم کورٹ بھنگ پی کے ستی رہی سی اس دیہاڑے، او ہائی کورٹ جناب چرس پیتی ہوئی سی اس دیہاڑے، جس دن جناب اس امت مسلمہ دا لیڈر جناب علامہ خادم حسین رضوی 7 مہینے جیل کٹ رہے سی۔ ایہہ سارے مردود کتھے سن اس ٹائم؟ اس دن کتھے سن ایہہ سارے؟ اور جناب جدوں ساڈے کارکنان دی جناب 8-8 مہینے تک، 7-7 مہینے تک کسے کورٹ وچ سنوائی نہیں سی، اس دن سپریم کورٹ کتھے سی؟ او جیہڑا جناب انصاف اور رہائی دے واسطے اے محسن پاکستان اور اس امت دا محسن ڈاکٹر عبدالقدیر خان جناب اپنی آزادی واسطے بلکدا ہویا دنیا توں چلا گیا، اس دن ایہہ کورٹاں کتھے سن؟ جس دن دھی عافیہ صدیقی باہر جا رہی سی، اس دن ایہہ کورٹاں کتھے سن؟ جس دن کشمیر دا سودا ہو رہیا سی، اس دن ایہہ مردود کتھے سن؟ انہاں نوں یاد آیا تے ایہہ جناب یاد آیا۔ اور پھر ایہہ ہویا کی، ایہہ کسے نے نہیں پچھیا۔ اور نہیں جی، لیڈر پکڑا جائے تو یہ کچھ ہوتا ہے۔ میں کہوں، ایہہ کیہڑا لیڈر؟ کون جناب گلاں؟ اساں اپنے بابا جی کول پڑھیا، دوویں جہان وی غرق ہو جان، حضور دی عزت دا مسئلہ اس نالوں وڈا۔ اور پاکستان دے اندر ایہہ بڑی وڈی سازش ہے۔ اس دے اندر ساڈے جرنیل وی ملوث ہن۔ ہیں جی، ساڈے جرنیل فوجی نہیں نا، فوجی تاں جناب اوہ ہے جیہڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے جان دیندا، اور اج وی جان دین نوں تیار ہے۔ اس واسطے کہ ساڈا علامہ سانوں دس گیا، یہ نغمہ فصل گل و لالہ کا نہیں پابند، یہ نغمہ فصل گل و لالہ کا نہیں پابند، بہار ہو کہ خزاں لا الہ الا اللہ۔ ہاں، اساں تاں اپنے وڈے کول ای سنیا، جو کچھ مرضی ہووے، اساں حق دی گل کرنی اور اساں سچ دی گل کرنی۔ ایہہ ساڈا بنیادی عقیدہ اور ایہہ ساڈا بنیادی نظریہ کہ کچھ وی ہو جائے، اسی حق نال کھڑے ہونا اور حق دے رستے اتے چلنا۔ ایہہ سارا کچھ اسی تاں اس ٹائم we کہیا سی، اور ایہہ ٹر جان گے، بعد چوں پتہ لگے گا کہ ایہہ ملے ہوئے سن۔ اس واسطے فوجی تاں اوہ اے نا جیہڑا اج وی اس دی دل دی رمق ایہہ کہندی کہ کشمیر واپس لئیے۔ جیہڑا جناب ایتھے ہتھ پا کے ٹریگر اتے کھڑیا، اوہ کہندا مینوں آرڈر دیو، میں اج سرینگر وچ اتر کے اپنیاں بھیناں دی عزت بچاواں۔ اوہ تاں کہندا کہ چلو چلیے فلسطین وچ اک جمعہ پڑھن واسطے۔ اوہ تاں کہندا جناب کارگل دی جناب برف پوش پہاڑیاں دے اتے میں رات دے وقت قبضہ کر لواں گا، لیکن مینوں ویچن والے سیاستدان تے جرنیل ہون گے۔ اس واسطے اس ملک دی تباہی دے اندر اور غداری ناموس رسالت دے اندر، ختم نبوت دے اندر ایہہ جج وی شامل ہن، ایہہ جرنیل وی شامل ہن، ایہہ جرنلسٹ وی شامل ہن، ایہہ مولوی اور پیر وی شامل ہن، جیہڑے انگریز دی نسلاں دے نوازے ہوئے لوگ ہن۔ باقی کوئی اقتدار دی لڑائی لڑ رہیا، کوئی اپنی سیٹ دی لڑائی لڑ رہیا، کوئی اپنی سس دی لڑائی لڑ رہیا۔ ایہہ جناب پاکستان دی حقیقت ہے۔ کوئی اپنی سالیاں دی لڑائی لڑ رہیا، ہیں جی، کوئی جناب اپنے جوائیاں دی لڑائی لڑ رہیا۔ ایہہ پاکستان دے نال کھیل اور تماشا انہاں نے جناب اتوں لے کے تھلے تک بنایا ہویا۔ لیکن محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا دین آئے گا۔ ایہہ آثار دس رہے ہن، ایہہ آثار دس رہے ہن۔ اسی کہندے ساں، بابا جی فرماندے سن، اوئے رب رب اے۔ سانوں سمجھ نہیں سی آندی کہ جناب کیویں جی اتنے طاقتور اور ایہہ جنہوں کچھڑ چایا ہویا، گود چایا ہویا، ایہہ کیویں؟ ایہہ تاں سارے اک پیج تے ہن۔ لگ پتہ نہیں گیا اک پیج تے کیویں ہن۔ اج تاں جناب بانیان پاکستان دیاں روحاں وی تڑپ اٹھیاں ہونیاں ہن کہ انہاں پاکستان نال کیتا کیویں۔ جیہڑے آ کے باہر کہندے سن، جناب، یہ چند لوگ، میں کہا، یہ چند لوگ نہیں ہیں، یہ انشاءاللہ محمد عربی کے وہ غلام ہیں جو اب سمندر کی طرح آئیں گے۔ ہاں، اور سانوں درد اے نا پاکستان دا۔ بابا جی نے کہیا سی، ایہناں نوں نہ مارو، ایہہ ساڈے اپنے بچے نیں۔ ہن کی ہو رہیا؟ ہن تہانوں اس مرد قلندر دا اک اک لفظ یاد آئے گا اور اک اک گل یاد آئے گی۔ جیندیاں جی تاں قدر نہیں کیتی، ہن کہندے نیں اوہ بڑے سن۔ بابا جی فرمایا سی، او جھلیو، ساڈے نال ٹر پوو، کل تہانوں ساڈے جیہے وی نہیں لبھنے۔ بابا جی، تہاڈے جیہے، تہاڈے تے کارکن دی جتی جیہے نہیں ایہناں نوں لبھنے ہن۔